جڑے رستے تو سنت دی مہکے آوے، جڑے رستے تو سنت دی مہکے آوے، اس رستے تو لنگنا چاہیے، جیڑا سونے نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے۔ شہین روس دیئے بھامے روس جاوے ساری دنیا، ہو کلے اللہ تو منگنا چاہیے، کلے اللہ تو منگنا چاہیے۔ پھر میں کیوں نہ کہہ دے ماں اللہ سوہنا کرم بے مثال کر دے، سبحان اللہ دی آواز نہیں آئی۔ اللہ سوہنا کرم بے مثال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے۔ اللہ سوہنا کرم بے مثال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے۔ دن چڑھ دے یا تارے کی میں لک جاندے نے، ہو دن چڑھ دے یا تارے کی میں چھپ جاندے نے، ان دی زندگی چو غم اے میں مک جاندے نے، ہو دن چڑھ دے یا تارے کی میں چھپ جاندے نے، ان دی زندگی چو دکھ اے میں مک جاندے نے، ہو جیڑا کلے اللہ تو سوال کر دے، او جیڑا کلے اللہ تو سوال کر دے۔ اللہ سوہنا کرم بے مثال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے۔ اگلی گل سنے جے، انہوں کھیرا فقیری نہیں پا سکدی، انہوں کھیرا فقیری نہیں پا سکدی، دکھ تکلیف اس تے کدے نہیں آ سکدی، جنوں اللہ سونا خوشحال کر دے۔ اللہ سوہنا کرم بے مثال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے۔